بسم اللہ الرحمن الرحیم وما ارسلنا من رسول الا لیطاع باذن اللہ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ہر قسم دی حمد و ثنا تعریفات تحلیلات تکبیرات تمجیدات تسبیحات حمداں ثناواں خوبیاں بڑایاں عظمتاں اللہ رب العالمین دی ذات اقدس و بابرکات واسطے خاص لائق اور زیور ریت دے ذرات تو زیادہ پانی دے قطرات تو زیادہ ہواواں دے جھولیاں تو زیادہ درود و سلام امام الانبیاء امام الہدا اجمل الانبیاء احسن الانبیاء اکرم الانبیاء شفیع المذنبین رحمت للعالمین حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم تسلیماً کثیرتی پاکیزہ ہستی تھے انتہائی ذی وقار علماء کرام و معزز سامعین کرام بزرگوں دوستوں بھائیوں ساتھیوں کافی دیر تو تساں احباب تشریف فرماؤ میرے تو قبل تساں احباب نے جماعت دے جید علماء کرام دی با مقصد گفتگو سنی ہے اور انشاءاللہ الرحمن بعد اندر بھی یہ سلسلہ جاری و ساری راسی فضیلت الشیخ حضرت مولانا مفتی کفایت اللہ شاکر صاحب حافظہ اللہ اور ہی پیارے بھائی جان خطیب اسلام مولانا قاری ہارون یاسر بگوی صاحب اور انشاءاللہ دیگر احباب اللہ تبارک و تعالی توڑا سادہ سفر کرنا مل مہنا آمنا سننا سناونا اپنی بارگاہ عالیہ قبول منظور فرما کے ذریعہ نجات بڑھاوے اور سارے بھائی خطیب اسلام خطیب پاکستان مولانا رانا محمد عثمان شاکر صاحب دی علماء کرام نال محبت تساں احباب نال محبت اللہ سونا اپنی بارگاہ قبول فرماوے اور انہاں واسطے نجات دا ذریعہ بناوے کلمہ پڑھن تو بعد یہ ٹھیک کرو جی میں خطبے چاہیے نا وہ نہیں کر رہن دے میں ایویں گل کراں قرآن دی آیت پڑھا حدیث پڑھا انہوں ایک کوئی جگہ تے رہن دے تسی میں چلے جاؤ چائے شائے پی آؤ تھوڑی ڈبلنگ نارمل کرو زیادہ نہ ہوئے ڈیلے نارمل انہیں ایکو تساں ختم کیتی ہے ایکو نہیں ختم کرنی ڈبلنگ نارمل کرنی ہاں ٹھیک ہے ہون ایکو کھول دے ایکو ہور چیز ہے ڈیلے ہور چیز ہے رپیٹ ہور چیز ہے یا تسی اتھے آ جاؤ میں اتھے آ جانا وہ ان کر لینے آپ کو گال کو چلو گزارا ہو جیسے بڑا حکم تھے اوکھا بھی سرے کی ایک گفتگو کرنی ہے تو یہ بڑا مشکل کام تو وہ باپ اپنے بیٹے کو پوچھائی بھی پیپر جو تھے تو کیا تھی آپ کیا بنیا وہ کسی برابر برابر کر رہے ہیں آکھن لگے بھی برابر برابر دا کیا مطلب ہے وہ کہ جیڑا پیپر استاجی لکھے وہ میں کو سمجھ نہیں آیا جیڑا میں لکھے وہ استاجی کو سمجھ نہیں آیا برابر برابر تو میرے خیال ہے آج یہ پوزیشن ہی ہے چلو میں کوشش کروں گا بھئی میں آسان انداز سمجھاواں
اللہ کرے سمجھ آ جائے جماعت دی موجودگی علماء دی موجودگی نبی کریم علیہ السلام دی پہچان آپ دی معرفت آپ دی سنیان مسلمان بندے واسطے از حد ضروری ہے کلمہ پڑھن تو بعد جڑا بندہ نبی کریم علیہ السلام کو نہیں پہچان دا نہیں سنیان دا آپ دی معرفت نہیں رکھ دا سمجھو ہی بندے دے اسلام دا کوئی اعتبار نہیں سادہ قائد سادہ نبی سادہ رسول سادہ رہبر سادہ مقتدا کون ہے کنہ دے طریقے تے زندگی بسر کرنی ہے اور کنہ دی بدولت کنہ دی تعلیم دی بدولت سادے اندر انسانیت آئی ہے اگر یہ چیز توڑے سادے نالج چ نہیں توڑی ساری معلومات چ نہیں تو سمجھو ساری زندگی بیکار ہے جناب رسول کریم علیہ السلام دی پہچان آپ دی سنیان ضروری ہے آپ دا تعارف کیا ہے آپ دا نام نامی اسم گرامی کیا ہے آپ دے صفاتی نام کیا ہے آپ دی تاریخ ولادت کیا ہے آپ دی تاریخ وفات کیا ہے آپ دا معراج آپ دی ہجرت آپ دی نماز آپ دا حج آپ دا عمرہ آپ دے رات دے گزرے ہوئے لمحات آپ دا گزرے ہوئے دین آپ دی تجارت آپ دا کاروبار آپ دا لباس آپ دا بولن چالن آپ دی وضاقتہ یہ ہر مسلمان اور کلمہ گو واسطے سکھنا سمجھنا انتہائی ضروری ہے بندہ جڑے والے مر ونجے مرن دے بعد قبر اچ پہنچے تے اللہ تبارک و تعالی دی طرفوں پہلا سوال من ربوں کا ول دوجا سوال ما دینوں کا ول اے سوال بھی ضروری ہے کہ من نبیوں کا کہ تیرا نبی کون ہے راہبر کون ہے میں چونکہ نماز نبی دے طریقے تے پڑھنی ہے اپنی بیٹی دا نکاح نبی پاک دے طریقے تے کرنے میں تجارت نبی پاک دے طریقے تے کرنی ہے میں رات دین گزارنا نبی پاک دے طریقے تے اور جنہ دے طریقے تے میں زندگی گزارنی ہے انہاں دا ہی تعارف نہ ہوئے انہاں دی ہی پہچان نہ ہوئے انہاں دی ہی معرفت نہ ہوئے طریقے دی معرفت کیویں ہو سی جب نبی کریم علیہ السلام کتنا مسلمان میرے بھائی ہیں جنہاں کو نبی کریم علیہ السلام دی معرفت بالکل ہی کوئی نہیں کہ آپ دا نا کیا ہا مکہ مدینہ آپ دی مکی زندگی آپ دی مدنی زندگی آپ کو نبوت کنا ملی کوئی تعارف کہہ نہیں عظمت عزت منن تا بات دی بات ہے آپ دے فرمان دی لاج رکھن تے بات دی بات ہے پہلے ایسے مسلمان ساکوں ساڑے اپنے مقتدا دا تعارف ہونا چاہیے نہیں پتا تقریباً لوگوں کو نہیں پتا ہر مذہب والے کو ہر مسلک والے کو ہر عقیدے والے کو اپنے گرو دا اپنے وڈے دا اپنے وڈیرے دا اپنے راہبر دا تعارف ہے پتہ ہے نہیں پتا تو ساکو نہیں پتا باقی ہر چیز دا پتہ ہے سیاست دا پتہ ہے دنیا داری دا پتہ ہے جھگڑے دا پتہ ہے تنازع دا پتہ ہے انتقام دا پتہ ہے ہر چیز دا پتہ ہے نہیں پتا جناب رسول کریم علیہ السلام دا نہیں پتا آپ دا تعارف کہیں نہیں آپ دی پہچان نہیں جن دی وجہ تو آسمان دے تلے زمین دے اتے امن سکون نہیں لبدا ان دی وجہ ہی ہے کیونکہ جیڑی ہستی دے ذریعے سکون لبنا ہا اون ہستی دی تعلیمات تا دور دی بات ہے اون ہستی دے بائیو ڈیٹے دا پتہ ہی کوئی نہیں اون ہستی دی شخصیت دا ہی پتہ کوئی نہیں تعارف دا ہی پتہ کوئی نہیں امن کی میں آسی سکون کی میں آسی جناب رسول کریم علیہ السلام دی سنیان ضروری ہے اللہ دے پیغمبر دی معرفت ضروری ہے پہچان ضروری ہے نبی کریم علیہ السلام دا ایک صحابی رضی اللہ عنہ اپنی ایک لونڈی کو آزاد کرن دا ارادہ کیتے نے پہلے انہاں کی نے تھوڑی جی غلطی تھی یہ لونڈی کہتے صحابی رسول نے ڈانٹ ڈپٹ کی تھی بل دل دے اندر خوف خدا ہوئے کہ میری ملازمہ ہے میری خادمہ ہے میری غلام ہے یہ لونڈی ہے نوکرانی ہے انہیں کے غلطی ہوئی ہے لہٰذا ہو سکتے انہی وجہ تو اللہ تعالی میرے تے ناراض ہو ونجن کیوں نہ ہوئے میں کو اللہ واسطے آزاد کر دے وہاں نبی
کریم علیہ السلام کے حاضر ہوئے، اللہ دے پیغمبر میری ایک لونڈی ہے نکرانی ہے، میں کو آزاد کرنا چاہنا۔ آپ نے فرمایا پہلے میرے سامنے گھنا، میں اندے کنے چند سوالات کرنا چاہنا، والتے کڑے سے سن کہ کو آزاد کرنے یا نہیں کرنا۔ اللہ دے پاک پیغمبر دی خدمت جو حاضر ہوئے، اللہ دے نبی ہے میری لونڈی ہے میری نکرانی ہے، میں کو آزاد کرنا چاہنا۔ آپ نے ان لونڈی تو مخاطب کر کے فرمائے اے دسا اللہ کتھا ہے؟ توجہ میرے والے، بالکل سبحان اللہ ماشاءاللہ دی ضرورت نہیں، صرف تواڈی توجہ دی ضرورت ہے، صرف تواڈی توجہ۔ رانا صاحب تے مفتی صاحب بھائی ہارون صاحب یہ میرے نال بیٹھے نے، سمجھ لو بہت بڑی طاقت مل رہی ہے میں تواڈی محبت ہے، بس اتنا کافی ہے۔ میری گل خاموشی نال سنیا جائے۔ نبی کریم میں دعویٰ پیش کر دیتا ہے تے ہون دلائل شروع کر دیتے نے، وقت تھوڑا ہے تے گنتی دلائل دی تو آڑے ذمہ تے سمجھن بھی تو آڑے ذمہ۔ نبی کریم علیہ السلام دے سامنے صحابی لونڈی تے نکرانی کو پیش کر دیتے، آپ نے فرمایا اے دسا رب کتھا ہے؟ اللہ کتھا ہے؟ لونڈی آسمان دی طرف اپنی انگلی کھڑی کیتی ہے تے آکھن لگی ہے فی السماء، اے اللہ دے نبی رب آسمانہ تے، رب عرش تے اتے، الرحمن والا العرش استوا، اللہ عرش تے مستوی ہے، اللہ آسمانہ تے۔ نبی کریم علیہ السلام نے فرمایا ویری گڈ، ٹھیک جواب ہے۔ والا آپ نے اگلا سوال کی تھے، آپ نے فرمایا منانا، توجہ میرے والے، منانا، میں کون ڈبلنگ نارمل رکھو ڈبلنگ، منانا میں کونا، نبی پاک دی پہچان میں کونا۔ پہلے آپ نے پوچھے جو اللہ تبارک و تعالیٰ کی تھائن تے لونڈی نے آسمان دی طرف اشارہ کی تے، والا آپ نے فرمایا میں کونا، آکھن لگی انت رسول اللہ، تساں اللہ دے رسول ہو۔ نبی کریم علیہ السلام نے فرمایا میرا صحابی آتے کہا فَإِنَّهَا مُؤْمِنَةٌ، ایکوں آزاد کر دے، اے پکی ایماندار ہے۔ کھلنا والے ہو میرے نبی پاک نے اندھی نماز نہیں پوچھی، آپ نے اندھے روزے دا نہیں پوچھا، آپ نے اندھے حج دا نہیں پوچھا، آپ نے اندھی زکاة دا نہیں پوچھا، آپ نے کیڑی شہدہ پوچھے ایمان دی گارنٹی دیتی نے، آپ نے پوچھے اللہ کتھا ہے؟ یعنی جیڑا بندہ اللہ دی سنیان رکھ دے سمجھو بندہ ایماندار ہے، تے جیڑا بندہ اللہ دے رسول پاک دی سنیان رکھ دے او سمجھو بندہ ایماندار ہے۔ یعنی ایمان دی نشانی ہے معرفت مصطفیٰ، عمل دی نشانی ہے معرفت مصطفیٰ۔ رب نے سکو اکھاں دیچن لیکن اکھیں دی بصارت نبی کریم دی پہچان دے بعد لب دیئے، اللہ نے کان دیتن لیکن کنے دی سماعت نبی کریم دی معرفت دے بعد لب دیئے، اللہ نے ہاتھ دیتن ہتھیں دی صحیح حرکت نبی کریم دی معرفت دے بعد لب دیئے، اللہ نے دماغ دیتے لیکن دماغ دی اچھی سوچ نبی کریم دی معرفت دے بعد لب دیئے، بد امنی دے مکن دا ذریعہ نبی دی سنیاڑ، آپس دے اخلاق تے پیار دا ذریعہ نبی دی سنیاڑ، آپس دے عزت تے تکریم دا ذریعہ نبی دی سنیاڑ، لوگاں کو معاف کر دے ون دا ذریعہ نبی دی سنیاڑ۔ جیڑا بندہ کلمہ پڑھن دے بعد اللہ دے پاک پیغمبر دی سنیاڑ رکھے، اللہ کو ولایت دا تاج پوا دے دے۔ ہاری شاہدہ پتہ ہے نہیں پتہ تے محمد عربی دا نہیں پتہ صلی اللہ علیہ وسلم، ایک کوئی عجیب کہانی ہے بھئی دنیا دے، اخبار دا پتہ ہے، قومی کرکٹ ٹیم دا پتہ ہے، سیاست دا پتہ ہے، جھگڑے دا پتہ ہے، انتقام دا پتہ ہے، غصے ہون دا پتہ ہے، قتل کرن دا پتہ ہے، الزام لاون دا پتہ ہے، نہیں پتہ جناب رسول کریم دی ذات گرامی دا نہیں پتہ۔ ہی واسطے نوجوان اپنے ماں باپ کی نافرمانی کی تھی کھڑے کار کھڑ دے، اگر نوجوان کو نبی سونے دی معرفت ہون دی اے اپنے ماں باپ دی نافرمانی ہرگز نہ کرنا۔ پہچان کہنی پیغمبر دی۔ اگلی بات سنا دینا، یہ پہلی دلیل ابھی نبی کریم علیہ السلام دی سنیان ضروری ہے۔ دوسری بات سن درا، جناب رسول کریم علیہ السلام نے فرمائے، آپ نے فرمائے جامع ترمذی دی روایت ہے، آپ نے فرمائے میں او پتھر کو ہون بھی جان دا
جیڑا پتھر مکے چاہائی تے میں کو نبوت تو پہلے سلام کریں آئی سنجان دی بات ہے نا پہچان دی بات ہے میں ہون میں وہ پتھر کو جان دا جیڑا پتھر میں نبی کریم علیہ السلام کو سلام کریں آئی یعنی میں کو جان دا آئی میں کو سنجان دا آئی میں کو پہچان دا آئی یہ دو دلیل نہ ہو گنی تریجی دلیل تے غور کر اللہ دے نبی دی پہچان ضروری ہے نبی کریم علیہ السلام دی جیڑے بندے کو پہچان نصیب ہوئے اللہ ان دے سارے مسئلے حل کرنے نران دے اللہ دے پاک پیغمبر دی نظر پئیے کچھ لوگ میں بھج دے ودیان نس دے ودیان دوڑ دے ودیان نبی کریم علیہ السلام نے فرمایا کیوں ودے بھج دے ہو اللہ دے نبی جرا سامنے اٹھ دا جانور کھڑا ہویا ہے اے بولا ہویا کھڑے اے پاگل ہویا کھڑے ساڑی سرے کیے چاہدے نے چھتا ہویا کھڑے اللہ دے نبی اسائیم ہستے بھاج کے تے نس کے میں دے بہیں امام کائنات نے جڑے ویلے اٹھا لے جانور دا سننے آپ اٹھا لے جانور دو لگے گئے نا اللہ دے پاک نبی تسا اٹھ دے قریب نہ ونجائے اے جانور کو کیا پتہ توڑا تعارف کیا ہے اے جانور کو کیا پتہ توڑی ہستی دی عظمت کیا ہے اللہ دے نبی تسا ہی دے قریب نہ ونجائے اے بولا ہویا کھڑے چھتا ہویا کھڑے میرے نبی پاک نے کہیں دی بات نہیں سنی آپ ایستا ایستا لگے گئے ایستا ایستا لگے ہو کھرنا والے ہو رانا عثمان شاکر صاحب دی دعوت سے آوانا لے ہو ذرا غور کرائے نبی دی پہچان آپ جو ہی قریب ہوں دے گئے آپ جو ہی قریب ہوں دے گئے جیڑا اٹھ بولا ہویا کھڑا چھتا ہویا کھڑا سارا علاقہ ہوں دے کے نستا تے بھجدہ ودا جیویں جیویں اٹھ دی نظر نبی انور دے چہرے تے پئیے اٹھ اپنی گردن جھکا دیتی ہے یہ دیکھو ذرا میرے دیکھو میرے والوے کو اٹھ جانور اونٹ دا تے انسان تقابل ہی نہیں ہو سکتا اٹھ دے جانور اپنا سر نوالی تے میرے نبی پاک قریب گئن تے آپ نے اٹھ دے جانور دی کانڈ دے ہوتے ہیں آپ نے رحمت شفقت دا ہاتھ پھیرے یہ دیکھو ذرا جوئیں ہاتھ پھیرے نے تے اٹھ دے اکھاں وچوں آنسوں آ گئے جڑے ویلے کہیں مظلوم یتیم غریب کہیں دے جان کہیں غریب یتیم دے سر تے شفقت دات رکھو اپنے آپ بندے کو رومن آویں دے ہی واسطے ایک صحابی نے آکھیا اللہ دے نبی میرا دل بڑا پتھر ہے کیویں نرم ہو سی آپ نے فرمایا اپنے علاقے دے یتیم بالیں کو تلاش کیتا کر تے انہاں دے سر تے شفقت دا ہاتھ پھیریا کر تے تیرا اپنے دل نرم ہوئے سی میں بڑا سوچے ہی حدیث پاکوں کہ کیویں دل نرم ہو سی کیونکہ جڑے ویلے یتیم دے سر تے شفقت دا ہاتھ پھیریا بنے آٹومیٹک یتیم بندہ رو پندران دے اپے دیاں شفقتاں یاد آویں جل والا اللہ دے جڑے ویلے یتیم رو پوسی ہاتھ پھیرنا لے دا دل بھی اللہ نرم کردے سی اللہ دے پاک پیغمبر نے اٹھ دے جانور تے اپنے رحمت دا ہاتھ پھیرے اٹھ دے اکھاں وچوں آنسوں آ گئے جناب نبی کریم علیہ السلام نے فرمائے اٹھ دا مالک کتا ہے جی اللہ دے نبی میں حاضر ہوں آپ نے فرمائے اے اٹھ تیری شکایت پیا کریں دے کھویں دا تھوڑائیں لڑیں دا ٹھیرائیں حق ادا کیتا کریں دا ایندہ اٹھ کرائی چھتا نہ تیزی کھرنا والے ہو میں جملہ توڑے پلے پاونا چاہاں ہو سکتے زندگی وفا کرے نہ کرے اٹھ چھتا تھیا کھڑا اٹھ بولا تھیا کھڑا ای واسطے کہ اٹھ دا حق کھادا گیا جڑے ویلے کہیں دا حق کھادا ونے آپے آپ بولا ہوئے نران دے آپے آپ چھتا ہوئے نران دے ایویں دھی اپنے اپے دی قبر دے کھلے نہیں ودی مرن دی کیونکہ اپے اپنی دھی کو مردہ لکھوا کے جداد پتریں کو کر دیتی آئی جڑے ویلے دھی دا حق کھویجے دھی چھتی تے بولی ہوئے دیئے جڑے ویلے پتر دا حق کھویجے پتر چھتا تے بولا ہوئے دے اے جڑے ویلے کہیں دا حق کھویجے آپے ہو قتل کرن تے مجبور ہوئے دے آپے ہو
دنیا دے بدکاریاں تے کرن تے مجبور ہوئے نہ راندے اٹھ دا جانور ایویں کہنا چھتا تھیا کھڑا مالک نے حق تلفی پہ تھی دی ہے آپ نے فرمائے کھمیں دا تھوڑا ہی لڑیں دا ڈھیر ہی پورا پورا حق دیتا کر اٹھ چھتا کہنا ہو سی آکھن دا مقصد ہے اٹھ دا جانور بھی اللہ دے نبی دی سنجان رکھ دا اللہ فرمے دے جڑا بندہ میرے نبی دی سنجان رکھے میں ان دی کانڈ نہیں لگانے دا وہ جڑا ساڑے رسول دی سنجان رکھے اساں کوئی شرمندہ نہیں سے ہونے دے جڑا ساڑے نبی دی سنجان رکھے اساں دے ہاتھ خالی کہنی والے نہیں ہوندے جڑا ساڑے نبی دی سنجان رکھے اساں دے گھارے چے جھگڑے کہنی پہنے ہوندے وہ جڑا ساڑے نبی دی سنجان رکھے وما ارسلنا من رسول الا لیطاع باذن اللہ نبی پاک دی سنجان جے کو نصیب ہو گئی سمجھو بندہ دنیا چی پاس ہے تے اگوئی پاس ہے ہر شہدہ پتہ ہے سونے نبی دا نہیں پتہ کوئی ایک سوال کران چاہ توارے کہ نبی پاک دی سیرت دے بارے جواب ہے سر جھکیا ہویا ہو سی شرمندگی ہو سی نہیں پتہ ہی واسطے تو لوگ گمراہ تھی نبی دی سیرت دا نہیں پتہ ہووے سیرت جانا ڈالا بندہ تے او تھیوے گمراہ نہیں ہو سکتا ساکن سیرت دی پہچان ہی کہنی کاش ایسا نبی پاک دے اخلاق کو پڑھا ہوندہ کاش ایسا نبی پاک دی پہچان کی تھی ہوندی اگلے جملے سن درہ یہ تریجی دلیل تک اڑے چکا آپ نے فرمائے ایک آزاد کر اے مومن ہے میں کو سنجان دیئے آپ نے فرمائے پتھر میں کو سلام کرے نہ آئی میں کو سنجان دا آئی تریجی دلیل اٹھ بھی سنجان دا اٹھ نبی دے سامنے سر نیوا کر گئے میں تے اٹھ کے بھی پرلے پاسے دا اٹھ کے بھی پرلے پاسے دا میرے سامنے نبی دی سنت دسائی وجہ میں کئی چیمہ گویاں کریں نا کئی اگو اعتراض کریں نا نبی دی حدیث پیش کی تھی وجہ اگو کئی تبصرے کریں نا اللہ دے میرے نبی دی سنجانے ایڈو میرے نبی دا فرمان ہوئے ادھر فرمان محمد ہو ادھر گردن جھکائی ہو اگر جنت میں جانے کا ارادہ ہو تمامی کا گلے میں پہن لو کرتا محمد کی غلامی کا اللہ دے میرے نبی دی سنجان رکھ میں اللہ پاک پہ کو ساری دنیا چیزت عطا کرے سا اگلی گال چوتھی دلیل بھی لینا اللہ دے پاک پیغمبر جڑے ویلے معراج تے ونجن لگے توجہ ہے تھاکتا نہیں گئے جبریل نے سواریاں دیئے جہدہ نام براق آئی کیا آئی براق آئی گڑا تے گدھے دے جانور کنے وڈے قدالا جانورا گھوڑے والے جانور کنے چھوٹے قدالا جانورا براق برق کنوے بجلی کے بھی زیادہ تیز چل دا میرے نبی پاک دے سامنے آگئے سونے ہو تشریف گینا ہو یہ توالے واسطے سواری ہے تے مسجد اقصی جننے تے والا آسمانہ دی سہر توجہ میرے وال اللہ دے پاک پیغمبر اپنا رحمت اللہ قدم براق سواری تے رکھن لگے سواری شوخی دکھاون لگ گئی ہے جمپ مارن لگ گئی ہے سیر مارن لگ گئی ہے میرے نبی پاک نے پیر ہٹا گی دے جبریل آدن سیاں کیوں آپ نے فرمایا میں ظلم نہیں کرنا چاہا جب سواری میں کو نہیں بہانے دی برداشت نہیں کریں دی تے میں زیادتی نہیں کریں دا آدھے سونا ایک منٹی میں کو دے ہو چاہ آپ نے ایک پاسے کر کے حضرت جبریل نے براق سواری دا کان پکڑے تے کان پکڑ کے کان چمیں ایک دا لفظ بولے نے کان چھوڑ دیتے نے تے فرمائے نے سونے ہون سوار ہو اللہ دے پاک نبی دوبارہ جڑے ویلے سوار ہون لگے آپ دا ایک پیر سواری دے اتے تے آپ دی
نظر سواری دے چہرے تے آئی اللہ دی قسم چاہ کے آدھا براق سواری دے اکھاں وچوں آنسوان پانی کھڑا واندا میرے نبی وال پیر چاہ کے دے آپ نے فرمایا جبریل کیوں روا دی تئی سواری کو میں نہیں باندھا اوے جیڑا گدا دے جانور دا رومن برداشت نہ کرے او دھیری دا رومن کیویں برداشت کرے سی جیڑا بندہ جانور روے اٹھ روے جانور روے براق روے نبی بہن گوارا نہیں کریں دا جیڑے بھرا ساری زندگی اپنی بھیڑ کو روئے جیڑے پیو ساری زندگی اپنی دھی کو روئے جیڑی اولاد نے ساری زندگی اپنے پیو ماں کو روئے وہ نبی دے متھے کیویں لگ سی حوض کوثر دا پانی کیویں پی سی خدا را خدا را خدا را ہاتھ تے زبان نال کہیں کو تکلیف نہ دیتی کرو سوچ سمجھ کے بولا کرو کتنے لوگ ہیں جتاں تواری زبان چلنا ڈال انہاں دی عزت خراب ہوئے دیئے الزام نہ لائے کر بہتان نہ لائے کر اللہ دے نبی سواری دا رومن برداشت نہیں کرن دے جملے تے غور کر جبریل کیا کہی میں بہن گوارا نہیں کریں حضرت جبریل آدن اللہ دے نبی اے نہ جان دی آئی تساں کون ہو میں دا کان پکڑ کے آکھے آرام کر کے کھڑی رہے آج تیری کانڈ تے جڑی ہستی سوار ہے اللہ پاک نہیں ہستی کو ساری کائنات دا سردار بنے اللہ دے نبی اے اپنے اعزاز کو روندی کھڑی ہے خوشی کے آنسوں ویندی کھڑی ہے تے اپنی شوخی تے شرمندہ تھی کھڑی ہے میرے نبی کریم ول سواری تے بہ گئے اوے براق دا جانور بھی جان دا اٹھ دا جانور بھی جان دا مکے آلا پتھر بھی جان دا ترو دیوار بھی نبی کو جان دیان نباتات بھی جان دیان حیوانات بھی جان دیان جمادات بھی جان دیان اور ساری کائنات جان دی آلہ بھی جان دیان ادنا بھی جان دیان نوری بھی جان دیان ناری بھی جان دیان فرشی بھی جان دیان تے آسمان والے بھی جان دیان نہیں جان دا تے تو نہیں جان دا توفے تیری زندگی تے اے جڑی والی ہستی دا تعارف نہیں رکھ دا اللہ دے جڑا میرے نبی کو سنجان ونجے جڑا میرے پیغمبر دی پہچان رکھ ونجے میرا وعدہ ہے میں اللہ ہوں دے تر عزت علی ودا چھوڑے پڑھیا کر میرے نبی دی سیرت دی کتاب تیرے کمرے چ تیرے گھر چ تیری گاڑی چ تیری دکان چ اگر میرے نبی پاک دی سیرت دی بک نہیں والا اپنے خاتمے دی خیر منا اگر تے کو میرے مصطفیٰ دی سیرت دا نہیں پتا تو قتل کے باز کیویں آسیں نشے کے باز کیویں آسیں شراب کے باز کیویں آسیں دھی بھیڑ دے حق کھاون کے باز کیویں آسیں درمیان ہکا رکاوٹے ہکا دیوار ہے جیڑی پیغمبر دی پہچان والی دیوار ہے جیڑے جیڑے بندے کو اللہ نے نبی دی سنجان دیتی ہے او کو اللہ نے ولایت دا تاج پوائے اللہ دے رسول پاک کو سنجانو جیڑا سنجان ونجے ابو مرصد رات دا حضرت ابو مرصد رات دا پہلے مسلمان تھی نے پہلے ڈکیٹیاں کرنے ہیں نبی سے فرمائے مسلمان تھی گئی ڈکیٹی علی گر یادن یا بھول گئی سونا یادن فرمایا کچھ مسلمان مکے قیدے چن انہاں کو چھڑاوا دیوار بھن کے چھڑاونا ہاں رات دی تاریکی ابو مرصد مکے چاہے زمانہ جاہلیت ایک عورت نال تعلق ہے یوں آواز دیتی ہے ابو مرصد نے ہاتھ کھڑا کر کے آئے کہ میں سنجان دا تو کون نہیں لیکن تے کو اولے سنجان دا ہم جب نبی کو نہ سنجان دا ہم اور نبی کو سنجان کے دم نبی دی سنجان دے بعد کہیں دی سنجان چنگی لگ دی نہیں ہونا اللہ دی قسم ہے حضرت سیدنا عمر بن خطاب آدن بس آپ کو دنیا کتھاں جان دی آئی عزن اللہ بالاسلام ہے اسا نبی کو سنجاتے رب صاحب کو دنیا ہے جو سنجڑوا دیتے اللہ کو عزت لے دے جرا نبی کو سنجانے سنجڑے سو کے نہ سنجڑے سو وہ تعارف ہو سی کہ نہ ہو سی جان دے ہو کے نہ پتھر بھی جان دے ان جانور بھی ایویں نہ سی تھک تو نہیں گئے سارے جان دے ان تو آکے نے پوچھا کوئی پتہ کہیں نہیں تو آکو نبی پاک دا بس جھیڑے دا پتہ ہے صاحب اے رکھ ہیں جھلی میں کو آکے دی جھلی
یہ جڑے 5-7 بندے رل کے کسی نو نہ قابو کیتا ہویا انہیں تے او قابو نہ ہو رہا ہوئے، میں انہوں نے مشورہ دینا کدی نو چھڑ دیتا کرو، ویکھیا کرو پھر دا پانی کنا ہے۔ یہ جڑا دو چران دے قابو آ جائے وہ نہیں ہو میرا بھائی۔ نبی پاک کو سنجانو طبیعت ہولی تھی ویسی، نبی دی زندگی صبر علی، وہ آپ دے وجود تے اٹھ دا اوج رکھا گئے۔ جب اے منظر نبی دی پہچان اللہ توارے علم چوسی تو سا کریں غصہ نہ کرے سو۔ میرے نبی کریم دی سنجان ضروری ہے، معاشرے دی اصلاح واسطے، میرے اخلاق واسطے، میری تربیت واسطے نبی دی سنجان ضروری ہے۔ نبی دی زندگی توارے واسطے عملی نمونہ ہے۔ بندہ مجمعی چو کھڑا تھی گڑے سونا میں نکاح کرنا چاہنا، آپ نے فرمایا لگا وانج ایویں گلی تا ایویں دروازے کو دستک دیں، بندہ باہر آوے سی او کو آکی میں کو نبی پاک نے بھیجے تے اپنی بیٹی دا رشتہ نبی دے ذمہ لایا بھی تو میرے نال کر دے، اے دوڑ پہ لوگ ہیں کہ بھئی حالی تا تو وجہ ویندہ پہ ہونی نالی خوشی آکھن لگے میں کو یقین ہے نبی پاک یا تا بھیجن نہ روانہ نہ کرنا، روانہ کیتنے تو میں کو یقین ہے اللہ دے پاک نبی کرے جھوٹ نہیں بول سکتے۔ لگے گئے دروازہ کا سلام علیکم، وعلیکم السلام، او بابا فقیر نظر دہا لیرہ کپڑے، اچھا کون صحیح؟ آکھن لگے میں کو فقیر نہ سمجھائے، آنا رسول اللہ، تعارف میں اللہ دے نبی دا قاصد، اچھا موسٹ ویلکم، مرحبا، حکم۔ آکھن لگے تو ساں اپنی بیٹی دا رشتہ نبی پاک دے ذمہ لایا ہی، جی لایا سے تے آپ نے میں کو بھیجے تے اپنی بیٹی دا نکاح میرے نال کر رہے ہو۔ اتوں کے تلے تک پورا وجود دیکھ کے پتہ کیا آکھن لگے تو ساں جلو نبی پاک کے پہنچو، میں آپ آکیں اللہ دے پیغمبر کو مل دا، روانہ کر دیتے سے دروازہ بند کر کے گھر اندر آئے، اطلاع دے وہاں دساں جو میں نبی پاک کے میں نہ پیاں۔ گھر 4 دیواری اچھ بیٹی موجود ہے جن دے رشتے دی بات پہ چل دی ہے، آدھیے بابا جی کون آئی، آواز اندی آئی، بیٹا تیرے رشتے واسطے ایک بندہ آیا، جی بابا جی کون آئی، نہیں پتہ بیٹا کون آئی، اچھا بابا جی سارے گھر دا پتہ کہیں دیتے، بیٹا نبی پاک نے بھیجے، اچھا بابا جی وال تُساں کیا جواب دیتے، بیٹا شکل دا سونا کہنا، پیریں چ جُتی کہنا آئی، سر تے دستار کہنا آئی، غریب جیاں بندہ ٹاکیاں لگیاں ہویاں، تو مدینے دی خوبصورت ترین عورت ہیں، تیرے رشتے واسطے میرا دل نہ منے گا، میں انکار کر دیتے تے میں کہ میں نبی پاک کے اندہ پیاں، تے بابا جی ہون کیا فیصلہ کیتے ہوئے، بیٹا میں نبی کریم دی عدالت جو ہے نا ون کے معذرت کرے نا، وہاں پکڑ کے آدھیے بابا جانی جنہ دا کلمہ پڑھی دے انہ دا آکھن منی دا ہو دے، بابا جانی میں کو پتہ ہے وہ شکل دا کالا ہے لیکن جیڑا سادے در تے بھیجن والا ہے او کالی کملی والا ہے، میں کو پتہ ہے جڑا سارے دارتے آئے اندے حسن چماں دے، لیکن جڑا سارے دارتے بھیجن والا ہے او 14ویں دا چاند ہے۔ لوگ آدن سارا نبی میں سونا آئی جی میں 14ویں دا چاند روے مایا دا مذاق نہ بڑھائی کر، 14ویں دے چاندر دی کیا مجال، اہل حدیثاں دے طالب علم دا عقیدہ ہے چاند سے تشبیہ دینا یہ بھی بھلا کوئی انصاف ہے، چاند کے چہرے میں چھائیاں مدنی کا چہرہ صاف ہے۔ اسا کو پتہ ہے او شکل دا کالائی وہاں پکڑی ہو یہ بابے دی مرڑے جڑے نبی کو سنجانن نا، جڑے پہچان گنن اللہ دی قسم ہے وہی بیٹی ورگے ہوندن، اگرچہ مگرچہ چونکہ چنانچہ نہیں، بابا جی میں کو یقین ہے کوئی شکل دا کالا ہے وہ غریب ہو سی ٹھیک ہو سی، تُساں ایندو کیا دیکھنا، تُساں تا نبی دو دیکھنا جائیں در تے بھیجے، اچھا بابا جی میں تا صرف تیرا بھلا سوچے جو تیرا رشتہ مناسب نہیں، آکھن لگیے بابا جی اگر رہی میری بات تے میں ہاتھ کھڑا کر کے آدھیاں میں کوئی رشتہ منظور ہے، کیونکہ میرا عقیدہ ہے جیندہ کلمہ پڑھی دے او دی گل منی دیئے، جیندہ کلمہ پڑھی دے کلمہ رسول پاک دا تے گلہ اپنے مولویاں دیاں
جوئی بندے کو نبی دی سنان نہیں کلمہ نبی دا تے گلہ اپنے ابا تے اممہ دیاں کلمہ نبی دا تے گلہ وڈیریاں دیاں کلمہ نبی دا تے گلہ رسمہ تے رواجاں دیاں سمجھو انہوں نبی دی سنان نہیں آکھن لگی بابا جی میں کوئی رشتہ منظور ہے قیامت دا دین لگا ہوئے گا ہر عورت نے اللہ دے سامنے پیش ہونے میں بھی پیش ہونے میں اکساں پروردگارا میرے سر دے تاج دا انتخاب تیرے رسول پاک نے کیتا یا سعادت میرے واسطے کافی ہے ابا دے اکھاں وچوں آنسو آ گئے چل پے چادر اپنے مونڈے تے سٹیس اللہ دے پیغمبر دو وینا پے امام کائنات انتظار چن آ گئے لوہیں گودے چا سچن سی جی میں اتحیات بہین دے بے کیا دے قبلہ حضور میں معذرت کرنا ساکت والا بھیجا ہویا رشتہ منظور ہے آپ نے فرمائے پہلے تائیں واپس کر دیتا ہون تیرے منن دی وجہ کیا ہے آدھے سونے آم میرے کہ میری بیٹی پہل کر گئی ہے ایویں حال ہے اے حال بیٹھا لیندہ بیٹی دا میرے نبی پاک ہزاروں قطار روندے بیٹھے ہیں آپ انہیں آسمان دو دیکھ کے فرمائنے اللہ تو گواہو ونج ای میرے صحابی دی بیٹی نے میں کو سنانا دا حق ادا کر دیتے اللہ دے نبی دی سنان اکھاں بند کر کے نبی دی اتباع نبی دی پیروی کینے پہلے نبی دی سنان ضروری ہے ہر نبی اپنی قوم واسطے میرا نبی پوری انسانیت واسطے ہر نبی ہے کہ یا قوم میرے نبی فرمائے یا ایوہ الناس ایمیں یا کہنا کوئی بولو ہر نبی دے بعد کوئی نہ کوئی نبی میرے نبی دے بعد ختم نبوت کوئی نبی نہیں ما کان محمد ابا احد من رجالکم اے تعارف ہے یا نہیں قیامت لڑی رب دی بارگاہ کوئی نہ بول سکسی جے بولن دی جرت مل سی تے محمد پاک کو شاف معاشر بن کے آئے یا نہیں اللہ نے آسمانہ دی سیر کہیں پیغمبر کو نہیں کرائی جے نصیب اچ آئیے تو تیرے میرے پیغمبر دے سبحان اللذی اسرا بے عبدے ہی آسمانہ دا مراج میرے نبی دے ہی سے جائے اے میرے نبی دی سنانے شفاعت کبرہ دا حق رب نے میرے نبی کو عطا کیتے اے میرے نبی دی سنانے اور ختم نبوت دا تاج بھی رب نے میرے نبی دے سر تے پوائے اے میرے نبی دی سنانے اور حوض کوثر دی تقسیم دی ذمہ داری اور اعزاز بھی رب نے محمد پاک کو عطا فرمائے اِنَّا آتَيْنَا کل کوثر فصلل وہ اس طرح دے ڈھیر سارے دلائل ہر نبی کو اللہ نے ذاتی نہ کر کے سجے یا آدم یا ابراہیم یا موسیٰ یا عیسیٰ جڑے والے میرے مصطفیٰ کریم دیواری آئیے اللہ نے یا محمد کر کے نہیں سجا فرمایا یا ایوہ الرسول یا ایوہ المزمل یا ایوہ المدثر یا ایوہ النبیو اِنَّا ارسلناک شاہدا و مبشرا و نذیرا و داعیا الی اللہ بإذنہ و سراجا منیرا اور میرے نبی دی اصل پہچان ہے کہ میرے نبی پاک دی اتباع کی تھی ونجے اللہ دے جتنا رسول اندن انہاں دی آمد دا مقصد ہی ہوئے تاکہ انہاں دے پچھو لگی جے انہاں دی پیروی کری جے انہاں دی اتباع 40 سال تھی گن تو آپ کو نماز پڑھ جائیں 50 سال تھی گن تو آپ کو قرآن پڑھ جائیں میں ڈیرہ غازی خان تو آکے تو آپ کو الارم دیتی وینا ذرا صحیح البخاری کھولو صحیح مسلم کھولو نبی دی سیرت کھولو مدینے علی میرے نبی دی نماز کھولو اگر تیری نماز میچ کر ونجے تو تیرا میں متھا چمڑتے تیارا جے نماز تیری میچ نہ کرے مرن کے پہلے نماز نبی علی بنا چا آخرتی بن پوسا دنیا ہی بن پوسا اللہ دے نبی دی سنان ضروری ہے اپنی بیٹی دی رخصتی کروں تو ایویں جی میں حضرت سیدہ فاطمہ رضی اللہ عنہ دی ہوئی ہے ہر معاملے چ نبی دی سیرت نے عمل کرنے لیکن کیڑے ویلے جڑے ویلے نبی دی سنان پہچان ضروری ہے معرفت ضروری ہے اللہ تو دعا اللہ عمل دی توفیق بخشے ساکوں اللہ اپنے پیغمبر دی سیرت آپ دی زندگی آپ دا اخلاق اور آپ دے سارے احکامات ساکوں سمجھن دی اور عمل کرن دی توفیق بخشے
بخشے جیڑی بات اچھی ہوئی ہے وہ اللہ والوں ہوئی ہے اور جیڑی کوئی بات غلط ہوئی ہے یا دل ازاری علی ہوئی ہے وہ میری طرفوں ہوئی ہے تے اللہ میں کو معاف کرے اللہ سادہ مل پہنا قبول فرماوے میں بھائی جان دا شکریہ ادا کرنا اور ہی مفتی صاحب دا بھی قاری ہارون یاسر صاحب دا تساں سارے احباب دا اللہ سب کو دنیا آخرت دیاں تمام بھلایاں نصیب فرماوے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین